رکھتا سی فرمایا اس ہستی کے بارے کیونکہ قبر دے اندر صرف اور صرف عقیدہ دیکھا جائے گا کی دیکھا جائے گا عقیدہ قبر دے اندر صرف عقیدہ باقی جتنے بھی ساڈے اعمال نے حساب و کتاب ہے یہ میدان محشر دے اندر دیکھا جائے گا فرمایا میدان محشر دے اندر سب تو پہلا سوال نماز کا کیتا جائے گا کہ ہاں بھی کنیاں نمازاں پڑھی لیکن قبر دے اندر صرف اور صرف